ایک ایمان بیگانی چیزیں اتے ہر قدم سنبھل کے چا سجنا تیرا دوجا سا متنا آوے نہ رب دی یاد بھلا سجنا اے تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم آونا کیتی دنیا کدوں وفا سجنا کی مان بیگانی چیزیں ہوتے ہر قدم سنبھل کے چا سجنا اے بن جوڑ امیر غریباں دے ملے کفان بنال نصیباں دے ملے کفان بنال نصیباں دے ہن کپڑیاں وچ تیرا سا مکنا ہن کپڑیاں وچ تیرا سا مکنا ہن کپڑے بھی لے سن لا سجنا ان کپڑ بھی لے سن لا سجنا اے جڑے دنیا تے خان صدا گئے نے جڑے دنیا تے خان صدا گئے نے وہ تا کچھ بھی نال نچا گئے نے آپ بے شک وہ تا کچھ بھی نال نچا گئے نے تا چاہ کے کھڑے نا جے کفن جیباں لگیاں ہوئی ہوئے نا وہ جڑے ویلے تختے تے لٹایا بننا ہے جیباں والا چولا لایا بننا ہے بغیر جیباں والا چولا پوایا بننا ہے چابیاں بھی کڈ لینیاں لکھاں مربیاں دیاں زمیناں دیاں رجسٹریاں دے کاغذ بھی کڈ لینے اس واسطے کاری فقیر رکھدا ہے ہن کپڑیاں وچ تے ڈسا مکنا ان کپڑ بھی لے سن لا سجنا اے جدو آخر گھڑیاں آیاں نے چھڑ ونجنی بھینا بھائیاں نے وہ چھڑ ونجنی بھینا بھائیاں نے تو ونجنا ملاک بیگانے تے لے سفر دخر تو چا سجنا لے سفر دخر تو چا سجنا اوہ نا کارا تے مربیاں اتھے رہ ونجنا اچے بنگلے تے ماڑیاں بھی ٹھے ونجنا کسے دا دل نہ دکھا منگ ہر دا بھلا رٹھے رب نو منا آج رج کے کما تنو آنکھا میں پھرا نہیں ساہدہ وسا ہے جھوک فنا نبیاں تے ولیاں نو موت نہیں چھوڑیا جڑے اتے دل آیا اوہ پھل تروڑیا ہرے بھرے باغ وچوں کئی ہوئے ویرانے صدا نہیں رہنا ایتھے کسے انسان جدا سر تے موت آویندی تے واہ عجب جدائیاں دیندی تیڑے ہسدے وسدے بنگلے انو لا ازل دے جندرے دیندی کدے ساڑے پنڈی کے با ملکاں دے پرانے محلوے کجڑے پہن ملک کوئی نہیں قبرستان پہنچے پہن اللہ اللہ جدہ سر تے موت آویندی واہ عجب جدائیاں دیندی اے تا ہریاں بھریاں ٹہنیاں تو مرضی دے پھل تڑیں دی یار فریدہ عملہ باجوں اے توحید بھی جان قبر بھی جان نہیں چھڑیں دی او جنا سنگتا نال میریاں عمرہ گزری او سنگتا نال نہ گئیاں جیڑی مٹی تے آکڑ کے ٹر دے ہاسے انہوں ہیٹھے ہوتے پا پیاں جیڑے مال خزانے جمع بھی کیتے کوئی شے نصیب نہ تھیاں غلام فقیرہ بن عملہ دے اجڑ گیاں اے جدو پیش عدالت تھیاں مولانا گلشیر شہید رحمت اللہ علیہ